زیادہ نہیں. اگر انہاں ساریاں چیزاں نال تانوں زیادہ محبت ہوئے گی اللہ تے او دے رسول نالوں اللہ دے راہ وچ جہاد کرن نالوں. فرمایا فتربصوا پھر تسی انتظار کرو حتی یاتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین. یعنی سب نالوں بڑھ کے اگر پیار تے محبت رکھنا تے آمینہ دے در یتیم علیہ السلام نال اور صحابہ دا انداز محبت دیکھنا اپنی محبت نو بھی او دے نقش قدم تے چلان دی کوشش کرنا. پیارے پیغمبر علیہ السلام دے صحابہ دی محبت اونا دا انداز محبت میرے پاک پیغمبر علیہ السلام اینج سیدنا جناب فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آمینہ دے لال دے ہاتھ اندر جناب فاروق اعظم دا ہاتھ اور قسمت دی بات ہے مقدر دی بات ہے نصیبے دی بات ہے. کسے دا ہاتھ حضرت علامہ ساجد میر دے ہاتھ اندر کسے دا ہاتھ حضرت حافظ عبدالکریم دے ہاتھ اندر کسے دا ہاتھ حضرت حجازی صاحب دے ہاتھ اندر کسے دا ہاتھ کسے حکمران دے ہاتھ اندر. اور انہاں دی قسمت تے مقدر دے کے آکے ہمیں کہ جنہاں نو قدم قدم اگر چلنا نصیب ہویا تے آمینہ دے لال نہ نصیب ہویا. میرے پاک پیغمبر علیہ السلام دے ہاتھ مبارک دے اندر فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دا ہاتھ اپنی محبت دا اظہار فرما رہے ہیں اپنی عقیدت دا اظہار فرما رہے ہیں. اللہ دے نبی جی مینوں تواڈے نال پیار ماں باپ نالوں زیادہ برادری نالوں زیادہ اولاد نالوں زیادہ رشتہ داراں نالوں زیادہ اے اللہ دے نبی جی ساری کائنات نالوں بڑھ کے مینوں تواڈے نال پیار تے محبت. میرے آقا نے عمر اے تے دسنا اپنی جان نالوں بڑھ کے بھی میرے نال محبت کرنا ہے کہ نہیں. اور لاہوریوں بلکہ پورے پاکستان دے چپے چپے اور کونے کونے تو آن والے ہو انہاں لوگاں دے اندر منافقت نہیں منہ تے کچھ تے کانڈ پیچھے کچھ منہ تے آندا حضرت صاحب جنہ چر تانوں نہ ویکھاں اونی دیر مینوں روٹی نہیں ہضم ہوندی جب تک تانوں نہ ویکھاں مینوں ناشتہ نہیں جی ہضم ہوندا تے کانڈ پیچھے جا کے آندا کئی یہ جے دھکے کھاندے پھرتے نے. او ساڈے تواڈے والی محبت نہیں. آمینہ دے لال علیہ السلام دے چار نثاراں نے صاف صاف بات کر رہے نے عرض کردے نے سونے اپنی جان نالوں بڑھ کے تے نہیں. تے میرے آقا علیہ السلام دی زبان نبوت دے الفاظ نوٹ کرنا. آپ فرماندے نے لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین. میرے پاک پیغمبر علیہ السلام نے فیصلہ سنا دیتا جب تک ہر شے نالوں بڑھ کے حتیٰ کہ اپنی جان نالوں بڑھ کے میں محمد نال محبت نہ کی جائے اونی دیر تک ایمان ہی مکمل نہیں ہوندا اونی دیر تک بندہ مومن نہیں بن سکدا. اور اونا پیراں تے جناب فاروق اعظم ہر سونیا محبوبہ پھر تسی گواہ ہو جاؤ اج دے بعد مینوں تواڈے نال اپنی جان نالوں زیادہ محبت اپنی جان نالوں بھی اج دے بعد تواڈے نال زیادہ پیار میرا جان اے جویں پیارے فاروق نے پہلا گل سیدھی تے صاف کیتی ہے اسی طرح جناب فاروق نے بعد دے اندر بھی گل سیدھی تے صاف کیتی ہے. اور میں صدقے جاواں اللہ دے قرآن نے اس لئی اعلان فرمایا ان
کنتم تحبون اللہ، عرشاں والے ربا اساں دنیا دا نظام ویکھیا ہے، اساں لوگاں نو ویکھیا اپنی اپنی محبت دے دعوے کردے نے، اللہ سونیا تواڈے قریب ہون واسطے لوگاں نے مختلف انداز اپنائے نے، مختلف طریقہ کار اپنائے نے، کسے نے لٹاں ودائیاں نے، سر وچ سوا پا کے پھردا آندا میں رب دے نیڑے ہو جاواں گا، کسے نے گلوں بھی لایا تے لکوں بھی لایا آندا میں رب دے نیڑے ہو جاواں گا، کئی قبرستان چ بہ کے چلا کٹ دینے آندے نے رب دے نیڑے ہوانگے، کئی کھوچ لتا لمکا کے چلے کٹ دینے آندے نے رب دے مقرب بندے بن جاواں گے، کئیاں لتا نہ کنگرو بننے نے آندے نے اس بہانے رب دے نیڑے ہو جاواں گے، کئیاں گال وچ ٹل پائے نے آندے نے اس بہانے اللہ دے نیڑے ہو جاواں گے۔ اللہ تواڈے قریب ہون والا اور تواڈا رستہ کیڑا، کیا لٹاں ودایا تواڈا قرب مل جائے گا، ٹل کھڑکایا تواڈا قرب مل جائے گا، عرشاں تو آواز آندی ہے اور لوگوں میں گلوں لکوں کپڑے لا کے نہیں ملتا، قبرستان سے چلے کٹیاں نہیں ملتا، اور میں گل چ ٹل پا کے پیراں چ گھنگرو بن کے نہیں ملتا، مینوں ملنا چاہتے ہو اور میرا قرب حاصل کرنا چاہتے ہو، او دا شارٹ کٹ رستہ ہے کہ آمینہ دے لال دے تابع دار بن جاؤ، میں اپنا محبوب بنا لوں۔ اللہ ذوالجلال والاکرام نے اعلان فرما دیتا اور شارٹ کٹ رستہ اللہ ذوالجلال نے مصطفیٰ دے ذریعے بیان فرما دیتا۔ اللہ فرماندے نے ان کنتم تحبون اللہ، اللہ تیرے قرآن دی عظمت تو صدقے جاواں اور لاکھ وار قربان جاواں، ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ، فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں آمینہ دے لال نال محبت دا طریقہ، آپ نال محبت دا انداز، اور صدقے جاواں آمینہ دے لال علیہ السلام نال لوگاں نے پیار دے انداز جتلائے اور آکھیا سال بعد جلوس کٹ لو، میلاد دا جھنڈیاں لگا لو، بس اے دا نام ہی محبت ہے۔ آؤ مرکزی جمعیت اہل حدیث دا لکھاں دا اجتماع اور اہل حدیث دا بچہ بچہ اس بات دا عزم کر دینے، اعلان کر دینے، اور لوکاں دیا جھنڈیاں لگ دیا نے، بارش پیندی ہے تے جھنڈی بھی لتھ جاندی، بارش پیندی ہے جھنڈی لتھ جاندی ہے۔ آؤ آمینہ دے لال علیہ السلام دی سنت والی نشانی اپنے چہرے تے سجا لاؤ، آپ دی سنت والی نشانی اپنے چہرے تے بھوا لاؤ، اور آمینہ دے لال نال محبت عقیدت کا اظہار کر لاؤ۔ آئیے ذرا غور فرمانا اللہ دے پاک پیغمبر جناب محمد علیہ السلام